رب کو انج نہ سوال کریا کرو یا مثال دے طور تے یا اللہ بیماری بڑی آئی ہے، بڑی بیماری آئی تے مینوں صحت دے دے میں تے تیری مہربانی نہیں تے پھر پھسیا دے ہے ہی۔ انج نہیں منگنا، انج نہیں منگنا، او دے کھیڑے پہ آ جانا ہے۔ اور میں کہا کرنا پنڈ دے چودھری صاحب دے کھیڑے پہ آ جاؤ، نمبردار دے کھیڑے پہ آ جاؤ، امی دے کھیڑے پہ آ جاؤ، ابو دے کھیڑے پہ آ جاؤ، او دے کولو بندہ اپنی منوا لیندا ہے، او تے بادشاہاں دا بادشاہ ہے۔ کھیڑے تے پوو تے کھیڑے پہ کے آکھیا کر تو آکھیا سی غیرتی نہ منگی پر میں تو منگدا نہ سنگی، ہن مینوں اپنے فضلوں عطا کر دے، مینوں اپنے فضلوں عطا کر دے، میری ہر ایک معاف خطا کر دے، مینوں اپنے فضلوں عطا کر دے، میری ہر ایک معاف خطا کر دے، تے سونیا میرے ہتھاں نو خالی موڑی نہ، میرے ہتھاں نو خالی موڑی نہ، میرے دل دی آس نو توڑی نہ، کیونکہ او دی ذات بڑی مہربان ہے، او دی ذات ایسی مہربان ہے، او دے کولو رحمت دی تائیں تے خود اعلان کیتا ہے، فرمایا اللہ تک نہ تو، نبی علیہ السلام کو کچھ لوگ آئے آ کے عرض کر دینے سونیو اسلام لے آن تو پہلا اسا بڑے بڑے جرائم دا ارتکاب کیتا، اسا بڑے بڑے گناہ کیتے نے، اسا بڑیاں بڑیاں غلطیاں کیتیاں نے، تے سونیو ایمان لے آن دے بعد او جڑے ساڑے پہلے گناہ سن انہاں دا کی بنے گا؟ عرش والے نے قرآن نازل فرمایا کل میرے محبوب انہاں نو حوصلہ دے دیو، کل یا عبادی الذین اسرفوا، اے اپنیاں جاناں تے ظلم کرنے والوں، زیادتیاں کرنے والوں، لا تقنطوا من رحمت اللہ، میری رحمت تو نا امید نہ ہویا دے۔ اور او دا حوصلہ تے ویکھو آندے نے ایک دفعہ نا حضرت ابراہیم علیہ السلام واسطے اللہ نے سارا جہان اوپن کر دیتا ہے، حضرت ابراہیم علیہ السلام ویکھ رہے نے، لیکن نبی ہے نا، ایک بندہ ویکھیا زنا کردا پیا، آندے نے یا اللہ تیرا کھا کے تیریاں نافرمانیاں کردا، اینو تباہ کر دے، اور شرک کردا پیا اینو بھی تباہ کر دے۔ اللہ ذوالجلال فرماندے نے پیاریا اکو بارہ ویکھے ہی تے غصے چا گیا، میرا بھی تے حوصلہ نا، نالے میں نانو کھان نو دینا وا تے نالے نافرمانیاں کر دیاں وینا وا، میرا بھی دے حوصلہ ہے نا۔ اللہ ذوالجلال والاکرام دی ذات گرام میں اپنے بندیاں تے انہیں مہربان، آپ پھر اعلان فرمایا اللہ تک نہ تو من رحمت اللہ، میری رحمت تو مایوس نہ ہویا دے، میری رحمت تو نا امید نہ ہویا دے، ان اللہ یغفر الذنوب جمیعا انہ هو الغفور الرحیم۔ میں اتنا مہربان اتنا مہربان، میرے کو لو آ کے ترلا کرتے میں تینوں معافیاں عطا کر چھڑا، یا اللہ معافیاں تے بندے بھی بندیاں نو دے ہی دیا کر دینے، پھر رحمان دا تے انسان دا فرق باقی کی رہ گیا، فرمایا میرا قرآن تے پڑھو فرق واضح ہو جائے گا، الا من تاب و آمن و عمل عملا صالحا فَأُولَئِكَ يُبَدِّلُ اللَّهُ سَيِّئَاتِهِمْ حَسَنَاتٍ،
60 سال 70 سال 90 سال 100 سال میریاں نافرمانی اندر گزار کے آ گیا تے اس عمر وچ آ کے عقل آئی ہن آ کے سمجھ آئی پہلی گل تے اے وے میرے رب نے کدی مینا بھی نہیں دیتا جوانی تے ساری کلباں گزار ہے تے ہن ایتھے کی لینا ہے یہ رب نے کدی مینا بھی نہیں دیتا یہ تے ساڈا ماحول ہے نا پہلی عمرے ہر بندے کو غلطیاں ہو جاندیاں عمر ذرا ٹلی انہیں داڑھی رکھ لی اللہ توفیق عطا فرما ہولی ہولی بولیا جے کتے رکھن دی توفیق نہ مل جائے آمین تے کہہ دیو اللہ نبی جیسا چہرہ بنان دی توفیق عطا فرما عمر ٹلی رب دا ڈر دل چایا داڑھی رکھ لے مسجد آ گیا صفائی کرن لگ پیا اذانہ کہن لگ پیا تکبیر کہن لگ پیا مسجد نہ تعلق تے ویکھن والے کی آندے لے 100 چوہا کھا کے بلی حج نو ٹری کرتوتاں ویکھو ایدیاں ہن لگا تکبیر آکھن لگا بانگا آکھن اللہ فرماندے نے میں تینوں مینا بھی نہیں ماراں گا آ جا تے فرق کی ہے تو 100 سال دے گناہ لے کے آ پچھلیاں دی معافی مانگ اگوں نہ کرن دا وعدہ کر میں تیرے 100 سال دے گناہاں نو وی نیکیاں بنا دیواں گا واہ میرے مالک ایڈا تے مہربان باپ بھی نہیں جڈا مہربان تو ہے اس واسطے اپنے خالق نال مالک نال اپنے داتا نال رابطہ رکھیے پھر انشاءاللہ دنیا چ بھی عزت ملے گی قبر حشر اندر بھی اللہ عزتاں عظمتاں نال مالا مال فرمان گے اللہ کو دعا ہے اللہ سانو سارے انو کتاب و سنت مطابق زندگی بسر کرن دی توفیق بخشے سبحانک اللہم